اللہ دی بارگاہ دے اندر آدم تو لے کے عیسیٰ تک خدا دی قسم کوئی نبی بھی سفارش کر سکدا؟ اچھی بولو کر سکدا؟ عقیدہ درست کر لو، عقیدہ درست کر لو. کیوں؟ ان شرکا لظلم عظیم. جڑا شرک ہے نا وہ سب نالوں وڈا ظلم ہے. اللہ اکبر. اللہ عقیدے دی بات کر جاواں. کیڑی عقیدے دی بات؟ داتا کون ہے؟ اللہ علیہ بولو داتا کون ہے؟ اللہ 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 میں قربان جاواں اپنا عقیدہ بنا لو. ساری کائنات دا داتا اللہ، مشکل کشا اللہ، حاجت روا اللہ، غوث اعظم اللہ، دستگیر اللہ، بیٹے بیٹیاں دین والا اللہ، بگڑیاں بنان والا اللہ، بڑیاں بگاڑن والا اللہ، نفع نقصان دا مالک اللہ، تیاں پتر دین والا اللہ. اللہ دی قسم نبیاں نو مشکلات دے اندروں نکالن والا اللہ. پھر میں کیوں نہ کما جاگے ہو. پھر میں کیوں نہ کما اے مسلمانوں آدم دی توبہ نو اے قبول کرنے والا کون ہے؟ اللہ ہی. اپنے گوڈے چھڑ دو، سجا ہاتھ چوکے اللہ دی توحید دا آوازاں بلند کرو. تسی کہنے اللہ ہی. آدم دی توبہ قبول کرنے والا کون ہے؟ اللہ ہی والے بولو. کوڑے والے چپ بیٹھے رہو. آدم دی توبہ قبول کرنے والا کون ہے؟ اوے نوح دی کشتی نو پار لگان والا کون ہے؟ اوے موسیٰ علیہ السلام نال کوہ طور تے اوے گلاں کرنے والا کون ہے؟ نبی یونس نو مچھلی دے پیٹ دے اندر اوے 40 دن تک زندہ رکھن والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ اللہ دی قسم اللہ عیسیٰ علیہ السلام نو زندہ آسمانہ تے لے کے جان والا کون ہے؟ اللہ ہی اللہ. میرا نبی لین والا، میرا نبی لین والا، میرے نبی نو زینب دین والا کون ہے؟ میرے نبی نو رقیہ دین والا کون ہے؟ میرے نبی نو فاطمہ دین والا کون ہے؟ اللہ دا واسطہ جے سارے بولو. میرے نبی نو ام کلثوم دین والا کون ہے؟ اللہ میں قربان جاواں. میرے نبی نو طیب تے طاہر دین والا کون ہے؟ اللہ ہی. میرے نبی نو پتر دے کے تے واپس لین والا کون ہے؟ اللہ ہی. اے مسلمانوں علی منگن والا، علی لین والا، علی نو حسن دین والا کون ہے؟ علی نو حسین دین والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ علی نو محمد بن حنفیہ دین والا کون ہے؟ اللہ ہی. تینوں تے مینوں ادھی رات تک جگان والا کون ہے؟ او تیرے تے میرے گناہاں تے پردے پان والا کون ہے؟ او اکو توبہ تے اکو ہی توبہ تے تیرے تے میرے گناہ معاف کرنے والا کون ہے؟ الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. کیوں جی؟ تیرے تے میرے گناہاں تے پردے پان والا کون ہے؟ اللہ. اچھی بولو اللہ. اللہ ہی. بی والے بھی لگے پھر دینے پر بی والا عقیدہ مشرکاں دا. اللہ. اچھی بولو ہی والے ہو. اللہ. اللہ اندے تے موت دے دے. اللہ. اللہ ہی. اوے دن تے رات بنان والا کون ہے؟ اللہ. پکی گل ہے. تینوں تے مینوں پیدا کرنے والا کون ہے؟ اوے تیاں پتر دین والا کون ہے؟ اللہ ہی. اللہ. دن بنائے رات بنائی اللہ نے، اوے ساری کائنات بنائی. اللہ رے بولے ہو بابے آنے چپ بیٹھے رہے ہو. دن بنایا رات بنائی اللہ نے، اور ساری کائنات بنائی اللہ نے. ساری کائنات بنائی اللہ نے.
گل نمرود دے دل وچ آئی بہت زیادہ اگ لگوائی ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی اگ کیویں گلزار بنائی اگ کیویں گلزار بنائی اللہ نے اور ساری کائنات بنا